روایت کرے گا صحابی مرارا میں ایک دن ہے بٹھا محمد پیارا روایت کرے گا صحابی مرارا میں ایک دن ہے بٹھا محمد پیارا چنو جو اسی سے کوئی ستارہ دوانوں میں بیٹھا دوبارہ چنو جو اسی سے کوئی ستارہ دوانوں میں بیٹھا دوبارہ خدا دی قسم جنم دھن نصابے محمد دا چہرہ سونا نظر آوے حسینہ جمیلہ دا موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا ایک دفعہ آپ بچہ سبحان اللہ ختم رسول آیا مٹھڑا ختم رسول آیا مٹھڑا ختم رسول آیا مٹھڑا مدنی کریم لجپال سونا اپنی تکیا کوئی ایجا مکھڑا اپنی تکیا کوئی ایجا مکھڑا سج کے یتیم آیا بال سونا اچھا اکھنی تکیا کوئی ایجا مکھڑا اکھنی تکیا کوئی ایجا مکھڑا سج کے یتیم آیا بال سونا آمد دے ہورا جشن منے آمد دے ہورا جشن منے رب نے زمین آسمان سجائے رب نے زمین آسمان سجائے صلی اللہ دے ترانے گئے صلی اللہ دے ترانے گئے نوری گیتا اس تقبال سونا دے صفتہ خود قرآن کل نبیاں دے سردار جیندی زلف دا ذکر دے قرآن تے کیا بات آنے رخ سار دیاں نئی شانہ ساکب ختم ہو گیا اس امت دے بمخار دیاں چہرے دی قسم اٹھائی اللہ چہرے دی قسم اٹھائی اللہ وضحا واللیل سبحان اللہ وضحا واللیل سبحان اللہ دہن مبارک ماشاء اللہ دہن مبارک ماشاء اللہ نئی مکھڑے دی مثال سونا لوریاں حضور کو ہن سنایا لوریاں حضور کو ہن سنایا لوریاں حضور کو ہن سنایا مانی گاوالا شان محمد مصطفیٰ زندہ باد شان محمد مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد اللہ اکبر حضور دی شان بیان کی ہوئے تے پت نعرہ جی لگدا پہ تے بچے میں جواب آندا بھی انہیں حق تک نہیں بندا والے ایک دفعہ نعرہ لاؤ سی جواب جا کے دے مل کے نعرہ تکبیر اللہ اکبر شان محمد مصطفیٰ زندہ باد شان محمد مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد صحابہ زندہ باد تکبیر اللہ اکبر لوریاں حضور کو ہن سنایا لوری
سنایا رج کے ہری مانی گوالایا رج کے ہری مانی گوالایا زلفاں واللیل مکھ سجایا بیڑے میرے آمنا دا لال سونا اسا حضور دے اونتے ہیں ساڑا بھی عشق حضور نال ہے اسا بھی عاشق رسول اپنے ہیں تے جڑے سچے عاشق رسول ہن تے حضور دے یار ہن مل کے آپ رسول اللہ تے انہاں دا جڑا عشق ہے او نا ڈٹھا تے نہیں گیا کہیں ڈٹھے آئے مل کے آپ رسول اللہ تعریفاں ضرور سنتے ہیں لیکن جتنا بھی اصحاب نے جانا پیش کر دیا نا سی لیکن ساڈا عشق کو تک نہیں ملتا ہے جی تو جو ظالماں دے ظلم کلمے دا ناز ظالماں دے ظلم کلمے دا ناز آقا دی غلامی رب دیتی ہے نواز آقا دی غلامی رب دیتی ہے نواز جنات جیندے قدمیں دی ہے آواز جنات جیندے قدمیں دی ہے آواز جچے آئے حبشی بلال سونا اکھ نہیں تک گیا کوئی ایجا مکڑا سج کے یتیم آیا بال سونا اپنے ابھی دے ترجمہ نہیں کرنا ہے زندہ ہے نبی من تو حیات زندہ ہے نبی من تو حیات بندہ بن ماماتی سن سن میری بات بندہ بن روڑی سن میری بات روزے بچ پڑھ دن سوم تے سلاد عمر صدیق دے نال سونا آخری شعر نات دے لفظاں تے مس مک گئی اسا جڑا سکول پڑھ دے ہسے نا کلم تے دوان تے مس ہو گئی مس تے میں اون مس دی گل کچا سلام گئی مس نات دے لفظاں تے مس مک گئی نات دے لفظاں تے مس مک گئی ثاقب ہے زندگی بے بس مک گئی ثاقب ہے زندگی بے بس مک گئی شان ادھوری لکھی چس مک گئی پوری لکھا میں کیا مجال سونا اپنی تک گیا کوئی ایجا مکڑا سچ کے یتیم آیا بال سونا